الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون اور وہ لوگ جو ایمان رکھتے ہیں اس پر بما انزل الیک، اے پیارے حبیب جو آپ پر اللہ ذوالجلال والاکرام نے نازل فرمایا ہے، وما انزل من قبلک، اور اس پر بھی وہ ایمان لاتے ہیں جو قرآن سے پہلے اللہ ذوالجلال والاکرام نے تورات نازل فرمائی اور انجیل اور زبور اور صحف ابراہیم اور صحف موسیٰ نازل فرمائے، وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ، اور آخرت پر بھی وہ یقین رکھتے ہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے، جو اللہ ساری کائنات دا کلا خالق، کلا ہی مالک اور کلا ہی مشکل کشا اور حاجت روائے،
لکھاں کروڑاں انگنت بے شمار لا تعداد درود و سلام میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے معزز سامعین، بھائیوں، بزرگوں، دوستوں، اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے بندیاں نو کامیابی اور کامرانی دیاں مختلف راہواں اور مختلف عمل اللہ رب العالمین نے اپنے بندیاں نو عطا فرمائے کہ میرے بندے اپنے ایمان دے اندر کامل ہو جان، اونا اعمال دے اندروں ایک عمل جدی بہت زیادہ اہمیت ہے، یہ یقین والا عمل ہے۔ یقین جس قدر مضبوط ہوتا جائے گا ایمان اس قدر مضبوط ہوئے گا، اور یقین جس قدر انسان دا کمزور ہوئے گا ایمان انسان دا اس قدر کمزور ہو جائے گا۔ یقین ہی او سواری ہے جدے تے انسان بیٹھ کے اللہ ذوالجلال والاکرام دی طرف سفر کردہ ہے۔ پھر یقین تو بغیر ممکن نہیں کہ انسان اللہ ذوالجلال والاکرام نو پا سکے۔ یقین دا معنی سکون ہونا، یقن الماء اذا سکن، شک دا دور ہو جانا اور علم دا حاصل ہو جانا، یہ یقین دا معنی ہے۔ یقین الیقین هو العلم التام، یقین ایسا مکمل علم ہے الذی لیس فیہ ادنی شک ولا والموجب للعمل، جیڑا انسان نو اللہ ذوالجلال والاکرام دی معرفت اس یقین دے ذریعے انسان نو حاصل ہوندی ہے، اس یقین دے اندر ذرہ برابر شک او درست نہیں، اور یقین انسان نو عمل دے اتے آمادہ کردہ ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ وہ فرمایا کردے سن، کہ یقین دا معنی اے وے کہ اے لوگوں اللہ ذوالجلال والاکرام نو ناراض کر کے لوگاں نو راضی نہ کرو، اور اللہ ذوالجلال والاکرام نے جڑیاں نعمتاں عطا فرمائیاں نے
اللہ رب العالمین دیاں دتیاں ہوئیاں نعمتاں او دے اتے کسے ہور دی تعریف نہ کرو، بلکہ اللہ رب العالمین دی ہی تعریف ہونی چاہیے۔ اور جنہ نعمتاں تو اللہ رب العالمین انسان نو محروم رکھے او دے تے انسان نو کسے نو بھی ملامت نہیں کرنی چاہیے۔ اس واسطے کہ حریص انسان، حرص رکھن والا بندہ، اے دے حرص رکھن دے نال اے دے مال دے اندر اضافہ نہیں ہونا۔ تو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمایا کرتے سن کہ اللہ ذوالجلال والاکرام نے جس انسان نو یقین والی دولت دے نال مالا مال کر دے وے، اس انسان نو اللہ سکون اور خوشی عطا فرماندا ہے، اور جس انسان کو یقین والی یہ دولت چھن جائے، شک دے اندر چلا جائے، اس انسان نو بے سکونی اور غم دے کولو کوئی بچا نہیں سکتا۔ اس واسطے اللہ ذوالجلال والاکرام نے یقین دے فائدے بیان کرتے ہوئے فرمایا کہ اللہ رب العالمین دی قدرت دیاں جنیاں بھی نشانیاں نے، اے نشانیاں اللہ اہل یقین نو عطا فرماندا ہے۔ اللہ رب العالمین نے سورۃ الجاسیہ دے اندر 25واں پارہ ہے، اللہ فرماندے نے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ان فی السماوات والارض لآیات للمؤمنین وفی خلقکم وما یبث من دابۃ آیات لقوم یوقنون۔ اللہ رب العالمین دی قدرت دیاں نشانیاں دا فائدہ اس انسان نو ہوندا ہے جڑا بندہ اللہ دیاں نشانیاں تے یقین رکھدا ہے۔ جس انسان نو اللہ رب العالمین دیاں نشانیاں تے یقین ہو جائے، اور اللہ رب العالمین نے فرمایا کہ یقین والے انسان انہاں نو قرآن مقدس دے دلائل اور قرآن دے اندر جڑے اللہ نے احکامات نازل فرمائے نے، انہاں تو حقیقی فائدہ وہی حاصل کردے نے جنہ انساناں نو یقین ہوندا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے فرمایا ھذا بصائر للناس وہدی ورحمۃ لقوم یوقنون۔ اللہ پاک فرماندے نے اے قرآن دے روشن دلائل، اے رحمت والی کتاب، اے دے روشن دلائل اللہ پاک فرماندے نے انہاں لوگاں نو فائدہ دیندے نے جڑے بندے یقین دی دولت دے نال مالا مال نے، جنہاں نو اللہ نے یقین والی دولت عطا فرمائی ہے۔ اللہ اکبر۔ اور اے یقین والی دولت ایسی ہے جے اگر انسان نو مل جائے، اللہ رب العالمین نے سورۃ
سورۃ السجدہ دے اندر اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَجَعَلْنَا مِنْهُمْ أَئِمَّةً يَهْدُونَ بِأَمْرِنَا لَمَّا صَبَرُوا وَكَانُوا بِآيَاتِنَا يُوقِنُونَ۔ اللہ پاک فرماندے نے ایسے بندے جڑے بندے ساڑیاں ایتاں تے یقین رکھ دے نے اسی انہاں نو دنیا دے اندر امامت عطا کر دینے اللہ پاک فرماندے نے ایسے لوگاں نو دنیا دے اندر اسی پیشوا تے مقتدا بنا دینے یقین دا فائدہ ہے کہ انسان نو دنیا دے اندر مرتبہ اور مقام ملدا ہے جو کہ بے یقینی دے عالم دے اندر انسان نو نہیں مل سکتا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا جڑا بندہ ایک کہندا ہے کہ دنیا میرے تے غالب ہے، دنیا دیاں خواہشات میرے تے غالب نے، فرمایا کہ وہ اگر یقین دی دولت دے نال مالا مال ہو جائے، یقین دی دولت اس انسان نو مل جائے تے فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ایسا شخص ایسا بندہ وہ اپنی خواہشات تے بھی کنٹرول کر لے گا تے دنیا دے فتنے بھی ایسے انسان نو برباد اور ہلاک نہیں کر سکن گے۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کلا لو تعلمون علم الیقین، اے لوگوں جنہ دے دل دے اندر دنیا ہی دنیا دیا خواہشات نے دنیا نے انہاں نو جکڑیا ہویا ہے، اللہ اکبر، اور خواہشات دے اندروں نکل دے ہی کوئی نہیں، انیاں آرزوان تے تمناواں نے، اللہ اکبر، فرمایا اگر انہاں نو یقین والی دولت مل جائے تے دنیا دے اندر دنیا پھر انہاں تے غالب نہیں رہے گی، او دنیا تے غالب آ جان گے، پھر بھوک پیاس انسان نو یہ چیزاں انسان نو گمراہ نہیں کر سکیں گے۔ اللہ اکبر، اللہ ذوالجلال والاکرام دے پیارے حبیب جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماتے ہیں وَصَلُ اللَّهَ الْمُعَافَاةَ فَإِنَّهُ لَمْ يُؤْتَ أَحَدٌ بَعْدَ الْيَقِينِ خَيْرًا مِنَ الْمُعَافَاةِ، فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام کو عافیت تندرستی طلب کر دے رہو، بیماریاں کو اللہ ذوالجلال والاکرام دے کو دعاواں کر دے رہو کہ اللہ سانو عافیت عطا فرما، بیماریاں کو محفوظ فرما۔ فرمایا جڑا بندہ جس انسان نو جس بندے نو اللہ ذوالجلال والاکرام عافیت عطا فرما دے وے، پھر عافیت دے نال اللہ یقین والی دولت دے نال مالا مال فرما دے وے، اس انسان نو دنیا دے اندر سب تو بڑی خیر مل گئی، انسان نو تندرستی بھی ملی اور یقین بھی اللہ نے عطا کر دیتا۔ فرمایا وَمِنَ الْيَقِينِ مَا تُحَوِّنُ بِهِ عَلَيْنَا مَصَائِبَ الدُّنْيَا، اے لوگوں جنہاں نو اللہ ذوالجلال والاکرام یقین عطا فرما دیندہ ہے، یقین والی دولت دے نال مالا مال کر دیندہ ہے، اللہ ذوالجلال والاکرام انہاں لوگاں نو دنیا دیاں مصیبتاں دے کولوں دنیا دیاں پریشانیاں انہاں واسطے آسان کر دیندہ ہے، دنیا دیاں مصیبتاں دے کولوں فرمایا انہاں لوگاں نو اللہ ذوالجلال والاکرام بچا لیندے نے۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک دے کولوں دعا کیتا کردے سن، کیا کردے سن؟ اللہم
अल्लाहुम्मा इन्नी असअलुका ईमानन व यकीनन। फरमाया करदे सन ऐ अल्लाह मैनू ईमान भी अता फरमा, मैनू यकीन भी अता फरमा दे। और फरमाया करदे सन ऐ अल्लाह मैनू दीन दी समझ भी अता कर दे। यकीन मंगया करदे सन सहाबा अल्लाह जुल जलाल वल इकराम कोलों। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आप फरमाते ने कि मा अखाफु अला उम्मती इल्ला ज़ुअफ़ल यकीन। फरमाया कि मैनू मेरी उम्मत दा डर कोई नहीं, मैं अपनी उम्मत दे उत्ते खौफ सिर्फ इस बात दा रखना वा कि मेरी उम्मत दा यकीन कमज़ोर हो जाएगा, यकीन मेरी उम्मत दा कमज़ोर हो जाएगा। मेरे भाइयों, यकीन बहुत बड़ा इनाम है। जिस इंसान नू ये यकीन वाली दौलत अल्लाह अता फरमा दे, मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद मुस्तफ़ा अहमद मुजतबा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आप फरमाते ने कफ़ा बिल मौति वाइज़न व बिल यकीन गिनन व बिल इबादती शुगलन। फरमाया कि ऐ लोगों, तीन चीज़ां इंसान नू दुरुस्त करने वास्ते काफ़ी ने। फरमाया कि एक अपने प्यारियां दी मौत इंसान वास्ते बहुत बड़ा वाज होंदा है। कफा बिल मौति वाइज़न, मौत सब तो बड़ी नसीहत है, मौत सब तो बड़ा वाज है। और फरमाया व बिल यकीन गिनन, ते जिस इंसान नू अल्लाह पाक यकीन अता फरमा देवे, फरमाया ओंदे वास्ते दुनिया दे कोलों बेरगबत, दुनिया दे कोलों बेपरवाह होने वास्ते यकीन ही काफ़ी है। और फरमाया वामे वबिल इबादती शुगलन, ते जिस इंसान दी मशगूलियत, जिस इंसान नू अल्लाह जुल जलाल वल इकराम ने इबादत दी लज्जत अता फरमा दी, फरमाया उस इंसान वास्ते भी कामयाब होना बहुत आसान है। मौत इंसान वास्ते नसीहत बन जाए। और फरमाया यकीन इंसान नू बेनियाज कर देंदा, बेपरवाह कर देंदा। ऐ जेड़े दुनिया दी दौड़ दे अंदर इंसान लगे हुए ने, अगर इन्हां नू यकीन आ जाए तो ये दुनिया दी दौड़ छोड़ देन। अल्लाहु अकबर कबीरा। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद मुस्तफ़ा अहमद मुजतबा सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे सहाबी सैयदना अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह ताला अन्हु, आपने एक दिन अपने प्यारे बेटे सैयदना हसन रज़ी अल्लाह ताला अन्हु को सवाल कर देने, ए हसन मैनू ये दस ईमान और यकीन ये दे अंदर कितना फासला है, ईमान ते यकीन दे अंदर कितना फासला है। अल्लाहु अकबर। सैयदना हसन रज़ी अल्लाह ताला अन्हु ने जवाब दिता, फरमाते ने अबू जी ईमान ते यकीन दे अंदर सिर्फ 4 उंगलियां दा फासला है, 4 उंगलियां दा फासला है ईमान ते यकीन दे अंदर। हजरत अली फरमाते ने रज़ी अल्लाह ताला अन्हु, ऐ मेरे प्यारे बेटे वज़ात कर, वज़ात दे नाल दस दे। फरमाते ने कि वज़ात दिए वे कि जिस इंसान नू अल्लाह यकीन अता फरमा देवे, ते यकीन दा मतलब है कि इंसान अपनी अखां दे नाल जड़ी चीज़ वेख लवे, अखां दे नाल वेख लवे ये यकीन है, ते कन्ना दे नाल सुन लवे ये ईमान है। कन्ना दे नाल सुनना ईमान है, ते अखां दे नाल वेख लेना यकीन है। अल्लाहु अकबर कबीरा। हज़रत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह ताला अन्हु फरमाया करते सन, अल यकीनु अल ईमानु कुल्लुहु। फरमाया कि यकीन
سارا دا سارا ایمان ہے، یقین دا مطلب ایمان ہے۔ سفیان ثوری رحمہ اللہ بہت بڑے محدث نے فرمایا کرتے سن، لو ان الیقین وقع فی القلب کما ینبغی، اگر انسان دے دل دے اندر یقین اویں داخل ہو جاوے جویں یقین دے آن دا مطلب ہے، جویں یقین دے آن دا حق ہے، فرمایا ایویں یقین آ جاوے تے اللہ ذوالجلال والاکرام انسان نو جنت دا شوق اور جہنم دے خوف دے کولوں انسان اڈن لگ جائے۔ فرمایا اللہ تارا اشتیاقا الی الجنتی وحربا من النار، اے بندہ جنت دے شوق دے اندر اڈن لگ جائے تے جہنم دے خوف دے اندر اڈن لگ جائے۔ جے یقین انسان نو آ جائے تے پھر جنت دا شوق آ جاندہ ہے تے جہنم دا خوف آ جاندہ ہے۔ جے یقین انسان دا کمزور ہوئے تے پھر میرے بھائیوں بزرگوں دوستوں یہ یقین کمزور ہوئے، اللہ اکبر کبیرہ، پھر انسان نو جنت دا شوق کوئی نہیں، جہنم دا خوف کوئی نہیں۔ یہ یقین نہ ہوئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم فرمایا کردے سن، آپ فرما دے سن، الیقین مرکبی، اے لوگو یقین میری سواری ہے، اس یقین تے میں سوار ہونا ہوں۔ اللہ اکبر۔ اس واسطے میرے بھائیوں بزرگوں دوستوں آج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع ہے کہ سانو ساڑھے دلان دے اندر جنت دا شوق موجود ہے، جہنم دا خوف موجود ہے، مرن دا ساڑھے دلان دے اندر اے ایمان موجود ہے کہ اسی مر جانا۔ توجہ میرے والے کرنا، ساڑھے دل دے اندر اے بھی ایمان موجود ہے کہ رزاق اللہ ہے، رزق دین والا اللہ ہے۔ توجہ کرنا، آخری باتاں نے، رزق دین والا میرا اللہ ہے۔ اور یہ بھی ساڑھے دل دے اندر بات موجود ہے، ساڑھی زبان دے اتے یہ بات موجود ہے کہ جو تکلیفاں آندیاں نے اللہ والوں آندیاں نے، جو فائدے پہنچ دینے اللہ والوں پہنچ دینے، لیکن میرے بھائیوں بزرگوں دوستو یہ ساڑھیاں گلاں یا حلق تک نے یا ساڑھیاں گلاں زبان تک نے، اگر سانو انہاں باتاں دے اتے یقین آ جائیں، توجہ میرے والے کرنا، جے انہاں باتاں دے اتے سانو یقین آ جائے، ساڑھا پختہ ایمان ہو جائے گا، تے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جے میری ذات تے تانو یقین ہو جائے کہ رزاق میں کلا، رزق دین والا میں کلا، فرمایا جے تانو میرے رزاق ہون تے پختہ یقین ہو جائے تے پھر فرمایا اے لوگو میں تانوں ایویں رزق عطا کرانگا جویں میں پرندیاں نو رزق عطا کرنا، ایویں رزق عطا، لیکن یقین میرے تے آج میرا تے تیرا یقین کمزور ہے، بڑا کمزور ہے یقین۔ میرے بھائیوں بزرگوں دوستو یقین دا معنی اے وے کہ شک دا دور ہو جانا تے پختہ علم دا حاصل ہو جانا، اے معنی یقین دا، اور یقین دا اے بھی معنی کہ سکون دا حاصل ہو جانا، اے بھی یقین دا معنی۔ آج کنے لوگ نے جنہ دے کول دولتاں ساریاں موجود نے لیکن سکون کوئی نہیں، توجہ کرنا، کئیاں کول علم موجود ہے لیکن شک دیاں وادیاں دے اندر پھر دینے، شک دے اندر پھر دینے تے شکوک و شبہات پھیلان دے پھر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ جے میرے بھائیو بزرگو دوستو یقین کامل ہو جائے، اللہ پاک فرما دینے جدہ یقین کامل ہوئے پھر انہوں غم نہیں آندہ، اللہ رب العالمین غم دے اندر بھی ہوتے واسطے سکون مہیا کر دینا، غم دے اندر بھی سکون مہیا کر دینا۔ آپ دیکھو میرے نبی دا صحابی عمران بن حسین رضی اللہ تعالی عنہ، اللہ ذوالجلال والاکرام تے کنا پختہ یقین ہے، بیماری دے اندر نے تے بیماری بھی ایسی
جنہیں منجی دے نال لا چھڑیا تے اس چار پائی تے پیشاب بھی ہوتے پخانہ بھی ہوتے اللہ اکبر اینی سکت کوئی نہیں اینی طاقت کوئی نہیں کہ اٹھ کے جا کے واش روم کر لین قضائے حاجت کر لین اس قدر بیمار لیکن اپنے اللہ تے یقین کنا پختہ ہے ایک آن والا آیا آگے نا افسوس کرن لگ گیا کہن لگ گیا نبی دا صحابی تے اینی تکلیف دے اندر نبی دا صحابی ہو گئے تے سیدنا عمران بن حسین فرماندے نے کہ اے میرے دوست مینوں میرے اللہ تے یقین ہے میرے اللہ تے یقین ہے شک نہیں یقین ہے کہ میرے اللہ نے میری اس بیماری نو میرے واسطے رحمت بنا کے بھیجے ہیں تے نالے فرماندے نے جدن دا میں بیمار ہویا ہوں اے میرے دوست سن لیں جدن دا میں بیمار ہویا ہوں ادن دا روزانہ فرشتے آ کے میری تیمارداری بھی کر دینے تے فرشتے میرے نال مصافہ کر کے جان دینے جنہاں نو یقین ہے جنہاں نو ایمان ہے فرمایا کہ جنہ یقین پختہ ہوئے گا انہ ایمان پختہ ہوئے گا تے جنہ یقین انسان دا کمزور ہوئے گا انہ ایمان انسان دا کمزور ہوئے گا گھر دے اندر آٹا کوئی نہیں دانے کوئی نہیں روٹی پکان واسطے اور سالن پکان واسطے کوئی چیز کوئی نہیں میاں بیوی بیٹھے نے تے بیوی نے لیا کے نا پتھر دی چکیم انہوں لیا کے پاٹ نو تے رکھ دیتا تے وضو کر کے میاں بھی تے بیوی دوویں خاون تے بیوی وضو کر کے تے مصلی ڈا کے تے نماز شروع کر دیتی دو رکعتاں پڑھیاں دو رکعتاں پڑھ کے تے دعا کی تھی نتیجہ نظر نہیں آیا تے اے نہیں کیا شک دے اندر نہیں گئے کہ ساڑیوں تو اللہ سن دے ہی کوئی نہیں ساڑیوں تو اللہ سن دے ہی کوئی نہیں شک نہیں یقین ہے اپنے رب دی عطا دے دو میں میاں بیوی کہنے لگے کہ ساڑھے نا نماز دے اندر یا وضو دے اندر کوئی مسئلہ ہے یا ساڑھی نماز دے اندر کوئی مسئلہ ہے یا ساڑھے وضو دے اندر کوئی مسئلہ ہے اللہ دی رحمت اور دی عطا دے اندر کوئی کمزوری نہیں ساڑھے اندر کمزوری ہے پھر وضو کیتا ہے پھر دو رکعتاں پڑھیاں اللہ اکبر تیسری مرتبہ عمل دہرایا چکی دے کول کوئی انسان بھی کوئی نہیں چکی دے کول کوئی بندہ بھی کوئی نہیں دانے بھی کوئی نہیں چکی چلنا شروع ہو گئی ہے چلنا شروع ہو گئی گھر دا ایک برتن پرے ہے دوسرا برتن پرے ہے تیسرا برتن پرے ہے آٹے دے نال اللہ اکبر کبیرہ خامد نے ویکھے چکی چل دی پئی ہے اللہ اکبر جس وقت گھر دے برتن سارے پر لینے تے پھر قریب ہو کے چکی دے ہاتھ رکھے رکیے تے ویکھیں تھلے دانے کتھوں آ رہے ہیں چاند دانے حدیث پاک دے اندر موجود ہیں تھلے موجود نے چاند دانے موجود نے تے گھر دے سارے برتنی پر لیں کائنات دے امام نبی دے کول چلے گئے اللہ دے پیارے حبیب جی اے ماجرہ ہوئے اے واقعہ ہوئے ساڑھے گھر دے اندر جگہ دے پیر نبی رب دے حبیب نبی نے فرمایا آپ فرمان دینے کہ اے میرے صحابی جے تو انہوں روک دا نہ تے انہوں چیک نہ کردہ فرمایا کہ چکی چل دی رہندی تے مدینے دے سارے لوگ اے دے تو مستفید ہوں دے یقین ہے یقین ایسی آج ساڑھا یقین کمزور ہے اسی زبان تو بڑیاں بڑیاں گلاں کرنے داتا اللہ مشکل کشا اللہ تے جو مشکل آندی تھوڑی جی مشکل آ جائیں اللہ دا در چھڑ کے غیران دے دران تے نس پہنے
اس واسطے کہ یقین کمزور ہے، جیب دے اندر پیسے کٹ ہو گئے تے حرام کھان تے آمادہ ہو گئے۔ اللہ فرماتے ہیں وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا۔ اللہ پاک فرماتے ہیں تواڈے رزق دا ذمہ تا میں رب العالمین نے اٹھایا تے حرام کھاندا پھردا۔ اللہ اکبر۔ میرے پیغمبر فرمایا، اللہ فرماتے ہیں یقین کر لو کہ میرے نبی دیاں جننے میرے نبی دے دسے ہوئے راہ نے اور جننے میرے نبی دے دسے ہوئے فرمان نے سارے دے اندر نجات ہے، جیڑا میرے پیغمبر دے نال جڑ جائے گا اللہ فرماتے ہیں اسی انہوں نجات عطا کر دیں گے۔ یہ دیتے یقین ہے؟ یقین کوئی نہیں، سانو اس اللہ دے بھیجے ہوئے پیغمبر دے اتے اور او دے دسی ہوئی اس نماز تے روزے تے سانو یقین کوئی نہیں۔ جے یقین ہوتا میرے بھائیوں بزرگوں دوستوں پھر اسی ہر معاملے دے اندر اپنے نبی نو اگے رکھ دیں، اپنی برادری نو پیچھے کر دیں، ہر معاملے دے اندر میرے بھائیوں بزرگوں دوستوں اپنے معاشرے نو پیچھے کر دیں، اپنے پیغمبر نو اگے کر دیں۔ میرے نبی نے فرمایا ہے کوئی رسم نہیں، کوئی رواج نہیں، اللہ اکبر کبیرہ۔ یہ یقین ہوئے اللہ ذوالجلال والاکرام تے انسان دا پختہ۔ اللہ پاک فرماندے نے اے جڑی میں کتاب نازل فرمائی ہے اس کتاب دے اندر ہدایت بھی موجود ہے۔ اللہ پاک فرماتے ہیں یقین کر لو اس کتاب دے اندر اللہ پاک نے ہدایت بھی رکھی ہے، اس کتاب دے اندر رحمت بھی موجود ہے، اس کتاب دے اندر شفا بھی موجود ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس کتاب دے اندر تواڈے دنیا گزارن دے سارے طریقے اور پوری رہنمائی اللہ پاک نے عطا فرمائی ہے۔ کیڑا کیڑا بندہ ہے اللہ دی اس گل تے یقین کردا ہے، اس قرآن دے کو شفا طلب کردا ہے، قرآن پڑھ کے شفا طلب کردا ہے، قرآن پڑھ کے ہدایت طلب کردا ہے، قرآن پڑھ کے رحمت طلب کردا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ یقین کوئی نہیں میرے بھائیوں بزرگوں دوستو، جنہاں نو یقین ہے سی، جنہاں نو یقین ہے سی پہاڑاں دیاں چوٹیاں تے کھڑے ہو کے صحابہ پہاڑاں دیاں چوٹیاں تے کھڑے ہو کے قرآن پڑھ دے۔ اللہ ذوالجلال والاکرام آسمانہ تو ہزاراں دی تعداد دے اندر فرشتے نازل کر دیندہ۔ یقین نہیں ہے تے جے یقین کمزور ہویا تے ایمان آپ ہی کمزور ہو گیا۔ اس واسطے حضرت عبداللہ بن مسعود فرمایا کرتے سن الیقین الایمان کلہ، اے لوگو یقین جیڑا ہے نا دراصل یہ ایمان ہے، اے ایمان ہے تے یقین ایسی سواری جے جدے تے انسان سوار ہو جاوے تے اپنے اللہ تک پہنچ جاندہ ہے، اپنے رب دی معرفت حاصل کر لیندہ ہے۔ اللہ رب العالمین کو دعا ہے اللہ سانو یقین والی دولت دنال مالا مال فرمان، اور بے یقینی اور شک والی جڑی چیزیں لوگوں نے دین دے اندر شک کر لیا۔ ایڈا پیارا دین اللہ نے عطا فرمایا، ایڈا سونا اسلام اللہ نے عطا فرمایا۔ اللہ پاک فرماتے ہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا اللہ فرماتے ہیں کہ میں تواڈے تے دین مکمل کر دیتا اور دین میں تانوں او عطا کر فرمایا۔ اللہ پاک فرماندے نے جیڑا دین مینوں پسند ہے سی او دین میں تانوں اسلام عطا فرمایا، لیکن اس دین تے اسلام دے اندر بھی لوگ قرآن نہیں پڑھ دے، پیارے پیارے پیغمبر دا فرمان نہیں پڑھ دے، شک دے اندر پھر دے نے، پتہ نہیں کیڑا سچا ہے، پتہ نہیں کیڑا جھوٹا ہے، پتہ نہیں کون سچا ہے، کدی نماز سچی، کدا روزہ سچا، کدا جڑا نا او معاملات کدے صحیح نے۔ میرے بھائیوں یقین والی دولت دے نال مالا مال ہو جاؤں، نماز اس انداز دے نال پورے یقین دے نال پڑھو کہ تانوں یقین ہوئے کہ میں نماز او پہ پڑھنا جیڑی نماز میرے رب نے میرے پیغمبر تے اتاری ہے۔
میں وہ نماز پہ پڑھنا وا، میں وہ عمل پہ کرنا جڑا عمل میرے پیغمبر نے دسیا صحابہ نو اور صحابہ نے دسیا پھر امت نو، میں وہ عمل پہ کرنا۔ یقین انسان نو ہونا چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا انسان او دی دعا اللہ قبول نہیں کردا جس انسان نو اپنی دعا دی قبولیت دے اندر یقین نہیں، جنہوں یقین نہیں اپنی دعا دی قبولیت دے اندر۔ فرمایا جس وقت بھی تسی اللہ کو منگو تو انو اپنی اس دعا دے قبولیت دے اندر پورا یقین ہونا چاہیے اور اس رب دی عطا دے اتے پورا یقین ہونا چاہیے، شک دے اندر نہیں۔ نہ دین دے اندر شک کرو، نہ عمل دے اندر شک کرو، شک تو نکل جاؤ۔ یقین بہت بڑی دولت ہے، جے اے نصیب ہو گئی تے انسان اللہ دی معرفت، اللہ دی پہچان بھی حاصل کرتا ہے۔ پیارے حبیب جناب محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ بھی انہوں نصیب ہو جائے گا۔ اس واسطے ہر بات دے اندر اے بات کر دینا کہ اے مولویوں دا مسئلہ ہے، مولویوں نے اس طرح کر چھڑیا ہے۔ بھائی اللہ نے تینوں اکھاں عطا فرمائیاں، اللہ نے تینوں عقل عطا فرمائی، پھر اللہ ذوالجلال والاکرام نے اے یقین والی کتاب نازل فرمائی جدے بارے اللہ فرماندے نے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ۔ پہلا صفحہ ہے سورۃ البقرہ دا، اللہ ایمان والے مومن بندیاں دی صفتاں بیان کردے ہوئے فرماندے نے۔ اللہ فرماندے نے کہ اے میرے او بندے جڑے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ، اللہ ذوالجلال والاکرام تے یقین رکھ دے اور آخرت دے دن تے پورا یقین ہے۔ اس واسطے قرآن پڑھو، حدیث پڑھو، اسلام نو پڑھو، سکھو، اس واسطے کہ اس دور دے اندر خصوصاً میرے تے توڑے ایمان نو اس انداز دے نال زنگ علود کیتا جا رہا ہے کہ شکوک و شبہات ہر طرفوں پھیلائے جا رہے ہیں، الہاد، بے دینی، کفر اور شرک، بدعات، اسلام دا نام لے کے اور نوجوانوں نو اسلام تو بیزار کرنا، دور کرنا، یہ اس وقت ایجنڈا ہے کفر دا اور ملحدین دا، الہاد پھیلان والوں دا۔ یہ دا ایک ہی حل ہے کہ قرآن پڑھو، حدیث پڑھو اور اپنے اللہ تے کامل یقین کر لو۔ اس اسلام تے کامل یقین ہونا چاہیے۔ اللہ ذوالجلال والاکرام منوں تے تانوں سارے نوں عمل دی توفیق عطا فرمائے اور یقین والی دولت دے نال مالا مال فرمائے۔ اللہم وفقنا لما تحب۔